السلام علیکم دوستو، میں حافظ شہزاد تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل۔ تے دوستو، ساڈے کول اج وت آئی ماشاءاللہ بڑی ٹکا کے بارش، تے بارش دی وجہ توں بڑا ماحول بن گیا۔ تے آئی کافی دناں بعد ہے، اگے تقریباً کوئی 15 ہاڑ نوں نا پہلی بارش آئی ہے۔ ہاں جی، اچھا۔ تے 15 ہاڑ نوں تقریباً پہلی بارش آئی، اس توں بعد وجہ بارش کوئی نہیں آئی۔ تے کافی دن اسی انتظار کریندے رہے، بدل آندے رہے نے، بدل آندے ہن تے آ کے پھر ٹر کے تے واپس لگ ویندے ہن۔ تے اس توں بعد جیہڑا نا ہن تقریباً ساون جیہڑا نا شروع ہون والا، ہک دو دیہاڑے رہندے نے یا شاید ترے دیہاڑے رہندے ہوسن یا بلکہ اتنے رہندے نے۔ تے اس توں بعد ساون شروع ہونا۔ تے ایہہ اللہ دا کرم ہو گیا کہ جیہڑا ساون توں پہلے ہی نا دو مثلاً چنگیاں بارشاں آ گئیاں۔ تے تہانوں ہن بارش دا ماحول وکھانے آں۔ تے وت انشاءاللہ امید اسی کرینے آں کہ بھئی جیہڑا ساون وچ بھی نا چنگیاں بارشاں آسن۔ ایہہ تسی ویکھدے پئے او پانی شانی کھلوتا۔ تے اس توں بعد او ستھرے پنجاب دی گڈی آئی کھلوتی، ہن وی نا بارش دا امکان ہے۔ میں کہ موسمیات دی رپورٹ چیک کیتی نیٹ تے، تے ایہہ تسی ویکھدے پئے سامنے ساڈے پلاٹ دے وچ نا پانی کھلوتا۔ ایہہ اس طرح کھلوتا ہے جس طرح او پہلی بارش توں بعد پانی کھلو گئی۔ تے اس توں بعد نا انج کس ٹائم کݨ بݨاندی رہی ماڑی ماڑی۔ تے لیکن صحیح کھل کے بارش کوئی نہیں آئی۔ اج صحیح کھل کے بارش آئی تے نال نال طوفانی بارش آئی، بڑا زور دا جھکھڑ بھی آئی تے اس توں بعد جناب نا بارش بھی۔ تے ایہہ جیہڑی بارش ویسے آئی ہے نا راتی، ایہہ جیہڑی پچھلی بارش آئی ہے نا، جیہڑی تقریباً میں تہانوں دسیا 14-15 ہاڑ نوں آئی ہے، اس بارش نالوں گھٹ آئی۔ کیوں جو او بارش آئی ہے تے پلاٹ دے وچ نا ڈھیر سارا پانی واہ واہ پراں نوں بھی کھلوتا ہوئے۔ تے اج پانی ہے صحیح، لیکن اتنا نہیں ہے جتنا کہ پچھلی بارش تے آئی۔ پتہ نہیں، اوتھے کھلے تے آئے نا، او اک واری سامنے ہوئے تے بعد پراں لگ گئے۔ اک واری سامنے ہوئے تے بعد پراں لگ گئے، آ ویندے، نہیں تے باہر رکھو چا نا۔ ہاں، باہر رکھو چا۔ باہر رکھو چا نا۔ تے او طوطے نوں پانی تے بھلا وکھیا صحیح باجرا۔ تے آئے دوستو ماحول، بدل اجے تائیں وی چھائے ہوئے ہن تے امید ہے اک وار جیہڑا نا مینوں تے لگدا پیا جھٹ تائیں نا بارش ہوسی۔ اس سائیڈ تے بدل ہن تے اس سائیڈ تے بدل ہن۔ تے ہک دوستو نا او پرانے بزرگاں دیاں ویسے جیہڑیاں گلاں نا، او ساریاں سچیاں نے۔ ساڈے کجھ لوگ جیہڑے نا سمجھدے نہیں ہن، کجھ لوگ جیہڑے نا انج بس ضد بنا لیندے، لیکن گلاں انہاں دیاں بالکل سچیاں ہن۔ تے ساون دے بارے چ بھی بزرگاں آکھیا ہویا کہ بھئی ساون دی بارش انج ہوندی کہ گاں دا نا ہک سنگ سکا رہ ویندا تے ہک سنا رہ ویندا۔ تے اس دی کل جیہڑی نا مثال میں ویکھی ہے، او اس طرح ویکھی ہے کہ ساڈے کول اتھے تقریباً ڈیگر ٹائم نا واہ واہ کݨیاں شݨیاں آئیاں، اس ٹائم we تھوڑا تھوڑا پانی وی کھلو گئی تے واہ واہ چکڑ شکڑ بھی نا بن گئی۔ تے ساڈے اتھے نال ہی بالکل نا تسی کر لو چند قدماں تے، دو یا چار قدماں تے تسی کر لو برہان ٹاؤن ہے۔ تے برہان ٹاؤن دے وچ اک بندہ جناب آیا میرے کول تقریباً کوئی 6، 6:30 وجے۔ تے او آہدا ہے پانی جیہڑا کھلوتا ہے، کیا کھلوتا؟ تے بارش آئی؟ میں آکھیا بارش آئی۔ تے جانے نہ کر، سچی؟ تے میں آکھیا جی بالکل۔ تے جانے یار ساڈے کول تے کوئی نہیں آئی ہے، نال نال برہان ٹاؤن ہے، دو قدماں دے فاصلے تے، تے اوتھے تے کوئی نہیں آئی۔ میں آکھیا بس وا تے بزرگاں دیاں گلاں سچیاں نے کہ گاں دا ہک سنگ جیہڑا نا او سنا رہ ویندا ساون دی بارش نال تے ہک جیہڑا نا او سج ویندا۔ تے ایہہ گل واقعی حقیقت ہے۔ تے دوستو، نکے ہوندے جدوں بارش آندی ہے نا تے بڑا ماحول ہوندا ہی۔ اسی جناب نا ایس موسم دی بارش ہونی تے جامناں نوں نکل وینا۔ تے جامن بڑے کھویندے ہن ساڈے کول، اتھے دو ترے ڈیرے ہن، اتھے نا جناب جامن لگے ہن، اس پاسے نکل وینا، انہاں دے بڑے ٹائٹ جامن ہوندے ہن۔ تے جے گرمیاں دی نا مثلاً انج بارش ہونی یا جھکھڑ ہونا نا، تے وت بلکہ یعنی ہن وی گرمی ہے تے ویسے اک ہور موسم ہوندا جس وچ نا بیر ہوندے ہن، مینوں ہن او یاد نہیں آندا پیا کیہڑا مہینہ ہوندا ہی۔ بہرحال انہاں دیہاڑیاں وچ بارش ہونی، ہاں، بلکہ ایہہ جس ٹائم نا تقریباً وساکھ ہوندا نا، اس ٹائم تے ٹھڈا مٹھا موسم ہوندا، نہ اتنا گرم ہوندا، نہ اتنا ٹھڈا، تے درمیانہ جیہا موسم جیہڑا نا ہوندا، تے اس وچ نا بیر لگدے نے۔ بھائی رشید روڈا۔ تے اس وچ نا بیر لگدے نے۔ تے او جناب نا اساں انج کرنا، میں جھکھڑ آنا نا، تے سویرے سویرے شاپر شوپر چائے ہونے، تے او بیراں نکل وینا جناب، او بیر شیر چن کے لے آنے، واہ واہ ڈٹھے پے ہوندے ہن تلے رج۔ تے ہن دیہاڑے وچ جناب جامن کھانے تے بڑا ماحول ہوندا ہی۔ تے بڑی خوبصورت زندگی ہے۔ تے وت او آہدن بچپن جیہڑا نا وت نہیں آونا، بچپن دیاں یاداں جیہڑیاں نا بڑیاں خوبصورت ہوندیاں۔ تے دوستو، ہن جیہڑا نا بچے آ گئے تے بچیاں نوں قرآن پاک پڑھانا۔ تے اس توں بعد اسی انشاءاللہ وینا افضال حسین دے گھر، اوہدے قرآن خوانی ہے تے او قرآن پڑھساں ہی، نال ثواب دی نیت نال لنگر کھاساں ہی۔ تے میں جناب نا آیا دکان تے، 6:30 بجے the time ہے تے باہر بارش دا ماحول شول ویکھیا، مینوں لگا بھئی تھوڑی بارش آئی، کیوں جے جس ٹائم بارش آئی تے او نا جھکھڑ آیا نا تے مینوں جاگ تے آ گئی تے کھڑ کھڑ لگی ہوئی باریاں دی، چلو نا، کھڑ کھڑ لگی ہوئی باریاں دی تے مینوں جاگ تے آ گئی ہے۔ لیکن وت مینوں اندازہ کوئی نہیں بھئی کتنی کُ بارش ہوئی۔ اس توں پچھے وت میری اکھ لگ گئی، وت مینوں کوئی نہیں پتہ لگا۔ تے ہن میں باہر نکلا تے میں بارش ویکھی تے پانی شانی ویکھیا نا، تے میں آکھیا چلو نال تھانوں وی وکھا لئیے تے نالے چلو تھوڑی گپ شپ لینے آں۔ تے اے جیہڑے نا چڑیاں کاں جیہڑے نا، اے وی اج بڑے خوش ہوئے، چاں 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 کریندے پن تے ماحول نوں نا خوب انجوائے کریندے پن۔ اے تسی ویکھدے پئے ہو، آواز سندے پئے ہوسو۔ تے بابا وزیر خان نوں پتہ نہیں کے بنیا، او بابا جناب نا اندروں نکلیا تے نکل کے تے اتھے اپنے دروازے دے اگے ہی بہہ گیا، پتہ نہیں کے بنیا۔ تے ٹھیک ہے دوستو، او اگے وی تسی ویکھدے پئے پانی شانی کھلوتے نے واہوا۔ تے ککڑی ساڈی وی نا رج رج پانی پیندی پئی، لگدا راتی دی چنگی نا تریہہ لگی اینوں۔ تے ٹھیک ہے دوستو، اج دی ویڈیو جیہڑی نا اتھے ختم کریندے آں۔ تے تسی ویکھدے پئے کالے بدل ساڈے کول چھائے ہن۔ تے کل ملساں انشاءاللہ نویں ویڈیو دے وچ۔ پچھلے ٹائم میں ویڈیو کوئی نہ بنایا ساں، کیونکہ پچھلے ٹائم ٹائم کوئی نہیں لگنا۔ تے باقی انشاءاللہ کل وت تہاڈے نال ملاقات ہوسی، گل بات ہوسی۔ اللہ حافظ۔